مٹھے، توں نا نحشاں توں ساڈے دفتر آ تے تیرے مبارک قدم باہر نکلے ای آ کل۔ تے نحش کاہدا، مبارک قدم چوں نکل گئے؟ کل اچھا دن سی۔ نہیں، ساڈے واسطے۔ کی ہویا کل؟ ساڈے واسطے تیرے کل، جے توں ہوندا تے ہو سکدا نا اینی کرم نوازی۔ نہیں نا۔ اوئے ہوئے ہوئے۔ کی ہویا کی آ؟ چرسی کڑاہی بنا لئی ہونی، ہور ایتھے کی کرنا؟ نہیں، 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 چرسی کڑاہی نہیں۔ کیہدے لئی بنائی؟ ایہہ تینوں پتا ای نہیں۔ اوہ بنان دی جیہڑی نظر استاد جی نوں ہر واری ہوندی آ، اوہ کیویں ہوئی آ؟ ہائے، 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 ہائے۔ فیر 500-500 کھا لیا بچیاں دا۔ نہیں، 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 نہیں۔ اک برکی تے اوہدے بدلے ڈالراں دی بہار، ایہہ نہیں پتا تینوں؟ اچھا لنگر تے پاکٹ منی فل۔ اوئے ہوئے ہوئے۔ خاکی ورقیاں چ۔ ایتھے بہہ کے اوہناں نے کہیا جی صرف ساڈے ہتھ نال اک نوالا مونہہ چ کھانا وا تے اوہدا مل پا کے گئے آ۔ مٹھا جی، تیری سوچ آ کہ کی مل پا تا اوہناں نے؟ یار، استاد جی کدی کسے دے اگے میں گھٹے نہیں دیکھے، ہے نا؟ تے کل ماڑو ماڑ۔ کریکٹر قاری ایسا رہیا سی۔ مٹھا جی، کیا کہنے۔ لیکن نا، استاد جی، کمال ہو گیا۔ میں ہن اک گل سوچی ہے کہ استاد جی، ایس سیٹ دی رینوویشن، ایہنوں اپنے حساب دا میں اپنے پیسیاں نال کرنا ہن۔ اوہ جو لکھ روپے میرے ہی۔ میں کرنا استاد جی، میں تہانوں ایہہ گفٹ دینا، ٹی ٹائم دی رینوویشن۔ ہویا کی؟ اوہ روٹی، اوہ 2 لکھ پاؤن ڈیا، جیہڑا روٹی دی کہندا سی نان ٹکی تہاڈے پلے، اوہ اج 2 لکھ پاؤن ڈیا۔ دور چینج ہو گیا۔ اک دن باہر جان نال کیڈا دور چینج ہویا پچھے۔ تسیں سننا وا۔ ڈالر بازی کل۔ یار، کل نا آئے سی کوئی ساڈے گیسٹ USA چوں۔ فیملی پوری نال، بندے چار پنج اوہناں دے۔ ماشاءاللہ۔ اوہناں نے کہیا جی اسیں کھانا کھانا تہاڈے ہتھاں دا۔ اوہ بندیاں نے انج کر کے مونہہ چ برکی۔ آہ، حلب کشائی، ہلکا جیہا پھل بازی۔ میں فیر گھر پکایا سالن۔ ہاں، چرسی کڑاہی۔ نہیں، کریلے۔ کل تے کریلے پکائے۔ اے ملائی سی۔ مٹھا جی۔ تے کچھ وی نہیں، بس مٹھیا جی، اوہناں نے، اوئے۔ ہلے تک اوہدا رچاؤ ہیگا ای۔ اوہ ہن اینا کاہتوں سسپینس پاؤنا؟ ڈالر ہی کڈھے اوہناں نے۔ بچے۔ کنے کو ڈالر دتے ہونے ساریاں نوں اوہناں نے؟ تیرے حساب نال کنے کو؟ اگر تے نین نقشہ۔ ٹوٹل جدوں دفتر چ وڑے نیں تے دفتر چوں باہر گئے نیں، کنے کو پیسے ایتھے دے کے گئے ہونے؟ پورے دفتر چ۔ دسو۔ اگر تاں نین نقشہ تے جائیے۔ یار، صحیح راج، ایہہ تاں مذاق کرنا تے رہن دے۔ مذاق نہیں، اگر تاں پرفارمنس ول جائیے، دانش نوں 200 ڈالر دتا ہونا۔ 200 ڈالر 50,000 روپیہ بندا وا۔ اوہ کہندے میں 2 لکھ سیٹ تے لا دینا۔ ہاں۔ 50 تے میرا دل کرن ڈیا تینوں ہن ای دے دیواں، ویسے ای بخشش دے طور تے۔ ہاں، کہ ساڈے پورے رہن۔ مینوں کہندا 100 ملیا ہونا، میں 100 تینوں ویسے دے دوں گا مٹھے۔ ہاں۔ تے نہیں تے اوہ کدھر گئے فیر ہن؟ اج نہیں آؤنا؟ بس اوہ چلے گئے۔ ٹرو نہیں کرنا اوہناں نے۔ جا بھائی مٹھے، 100 ڈالر میرے ولوں تینوں گفٹ ای، جا۔ او یار، توں سوواں چ نہ رہ، ڈالر چ۔ ہاں، سوواں چ نہیں۔ اتے آ۔ ہزاراں چ؟ ہاں۔ ہاں جی۔ کل سمجھ امریکہ دا۔ وڈا فریم سی کوئی۔